آپ فرماتے لا تسبوا اصحابی، میرے صحابہ بک بک نہ کرو. توجہ ہے. فمن سبهم فعليه لعنت اللہ، جڑا صحابہ بک بک کرو تے اللہ دی لعنت، اللہ دی تو فرشتیاں دی بھی والناس اجمعین سارے غلاماں دی بھی لعنت. صحابہ دے دشمن تے اللہ دی بھی فرشتیاں دی بھی. تسی نہیں بولتے پے کی یاری ہے؟ اللہ دی بھی فرشتیاں دی بھی تہاڈی بھی ہے نا، سارے غلاماں دی. لا یقبل اللہ یوم القیامت صرف ولا عدل. قیامت والے دیہاڑے نہ او دا کوئی نفل قبول ہے نہ کوئی فرض قبول ہے جڑا صحابہ بک بک کرے. فرمایا فإنه یجیء قوم فی آخر الزمان، آخری زمانے چ قوم آئے گی یسبون اصحابی، میرے صحابہ بک بک کرن گے. ولا تواکلهم ولا تشاربهم ولا تجالسهم، انہاں نال بیٹھ کے کھانا نہیں، انہاں نال بیٹھ کے پینا نہیں لطف لیا. وہ تو لنگر کھانا بھی نہیں، انہیں لنگر پانا بھی نہیں. بول چھڈو یار، حدیث پڑھ رہا. ولا تواکلهم ولا تشاربهم ولا تجالسهم، لنگر کھانا بھی نہیں، لنگر پانا بھی نہیں، مجلس میں جانا بھی نہیں. فرمایا ولا تناکحهم، انہاں نہ رشتے کرنے نہیں، نہ دھیاں دینیاں نہ لینیاں. کیوں؟ غلاماں دیاں دھیاں اوتے جا نہیں سکدیاں، او دھیاں ایتھے آ نہیں سکدیاں. کیوں؟ انہاں ایتھے آ کے تے گستاخی جمنے نا. توجہ ہے. نہ رشتے لینے نہ دینے. توجہ کرو. فرمایا ولا تصلوا علیہم، مر جان تے جنازہ نہیں پڑھنا. ولا تصلوا معہم، انہاں دے نال نہیں پڑھنا. فإن مرضوا فلا تعودهم، مریض ہو جان تے حال بھی پوچھنا. تمن سبا صحابی فادری بو ہو جی میرے صحابہ بک بک کرن تے لمیا پا دیو.